اے جوانیاں گناہ چ گزر گئیاں، اے ویلا گناہ چ گزر گیا، آؤ اج اللہ دی حضور دی بارگاہ چ آ جاؤ۔ اج بڑی جناب اعلیٰ کل مقدرم والی رات آ رہی ہے، بڑی عظمت والی رات آ رہی ہے، بڑی عظمت والی رات آ رہی ہے، آؤ اج جناب اعلیٰ اسی اللہ دے حضور آ کے جھک جائیے، اپنے اللہ کو گناہاں دی معافی مانگ لئیے۔ رب کعبہ دی قسم جے مالک راضی ہو گئے، جے خدا راضی ہو گیا، او دا مصطفیٰ راضی ہو گیا، اے دنیا دا بیڑا بھی پار، اے آخرت دا بیڑا بھی پار۔ لیکن جملے ہن سنے آجے، ہن بندہ دل ہی دل دی اندر عرض کر دے مولا منو معافی دے دے، منو معافی دے دے۔ حضرت جی انج کر کے ایک آنسو نکلیے، نکلتا نکلتا رخسار دیا آیا، جس وقت اتنی گل ہوئی، اتنا ویلا گزری ہے، اتنا وقت گزریا، چھم چھم بارش پینا شروع ہو گئی۔ نبی کلیم نے ہاتھ چکے عرض کی مولا کوئی بندہ باہر نہیں آیا، میری امت جو بندے نے آگے اپنے گناہاں دا اظہار نہیں کیتا، انہیں معافی اعلانیاں نہیں منگی، تیری بارش پینا شروع ہو گئی ہے۔ غیب الہی جو آواز کلیم انہیں نہ سارے معاملات دی کوئی لوڑ نہیں، میری دیو دی صلح ہو گئی ہے۔ الانبیاء والمرسلین یا ایہا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا۔ صدق اللہ مولانا العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلم تسلیما۔ کوئی زبان خاموش نہ دے، محبت نال تھوڑی جی درود و سلام پڑھو۔ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلک واصحابک یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا حبیب اللہ وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب رب العالمين۔ بلغ اللولا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله وأصحابه أجمعين۔ اللہ رب العزت دی پاک حمد و ثنا تو بعد نبی کریم رؤوف الرحیم تاجدار انبیاء سرور انبیاء محبوب کبریا شب اسرا دے دولہ تاجدار عرب و عجم شافی مدینہ والدہا دے مکھڑے والے واللیل دیاں زلفاں والے حامیم دے کنڈراں والے وما ینطقو عن الہوا دی زبان والے غریباں دے غم غسارہ کا مدینے دے تاجدارہ کا احمد مجتبہ جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی پاک بارکہ دے اندر ہدیہ درود و سلام دا نظرانہ بڑی عقیدت و محبت و عاجزی انکساری نال پیش کرنے تو بعد احباب ذی وقار اجدی اے پاکیزہ بزم پاک بھائی جوید صاحب انہاں دی زوجہ محترمہ دے سال سواب دے اندر انقاد پذیرے منو تہانو حاضری دا موقع مل دیا ہے۔ خالق کائنات دی بارکہ دے اندر دعا ہے ساڑھا اے عظیم گڑیاں دے اندر بیٹھ کے اللہ دے رسول دا ذکر کرنا اللہ اپنی بارکہ دے اندر قبول فرما کے تانو تے منو اس دی اجر عظیم عطا فرمائے۔ رمضان المبارک دیاں عظیم راتاں تے عظیم ایام اور رمضان المبارک
اپنیاں برکتاں تے اپنیاں رحمتاں لٹاندا ہویا ساڈے اندر آیا اور آخری ایام دے اندر رمضان المبارک آج 25 رمضان المبارک کے رمضان المبارک او عظیم راتاں نے او عظیم ایام نے بڑی توجہ دا طالباں گفتگو دا بلا تمہید و بلا تاخیر میری گفتگو دا آغاز ہے بڑے انمول تحفے نے تے بڑی محبت دے نال بڑی عقیدت دے نال جتنی دیر بیٹھنے کوشش کریا جے توجہ میرے وال ہوئے تھے اللہ تے رسول دی ذکر دی محفل نو سن کے اپنے دلاں نو سکون تے اپنے دلاں نا اقرار حاصل کریا جے ایک واری میرے وال ویکھو تے ذرا فرماؤ تھوڑا جا سبحان اللہ تھوڑے تھوڑے قریب آ جاؤ تسی میرے نال چلو میں ٹاڈے نال چلنا اے ذکر دی محفل لے پاکاں دا ذکر کریے انشاءاللہ ساڈا عقیدہ ایمان ہے جے مالک راضی ہو گئے دنیا دا بیڑا بھی پار ہو جائے گا آخرت دا بیڑا بھی پار ہو جائے گا ایک واری محبت دے نال اپنی زبان نال بولو سبحان اللہ بلا تمہید بلا تاخیر گفتگو دا آغاز ہے رمضان المبارک دے عظیم ایام اور عظیم راتاں او عظیم گھڑیاں جنہ دے متعلق میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ رمضان المبارک دے اندر اگر کوئی بندہ نوافل ادا کرے ایسا وسیع پیکج عطا کیتا جاندا ہے ایسا عظیم اور ایسا انمول تحفہ عطا کیتا جاندا ہے کہ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ رمضان دیاں گھڑیاں دے اندر جڑا بندہ نوافل ادا کرتا ہے اللہ انہوں فرضاں دا ثواب عطا فرما چھڑتا ہے اور جڑا بندہ رمضان المبارک دے اندر فرض ادا کرے اللہ دے ثواب نو 70 گنا زیادہ بڑھا دینا ہے کیسا رمضان المبارک عظیم رمضان ہے کہ جس دا تعلق قرآن دے نال قرآن دا تعلق رمضان دے نال میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ رمضان المبارک ایسا عظیم مہینہ ہے ایسا عظمت والا مہینہ ہے کہ جس مہینے دے متعلق میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ رمضان المبارک دا جس وقت چاند نظر آندا ہے اللہ اپنی شان دے مطابق پہلی آسمان تے تشریف لے کے آ جاندا ہے پھر ایک منادی ندا دیندا ہے ایک آواز پکارتا ہے آواز بلند ہوندی ہے کوئی بخشش منگن والا ہے کوئی عزت منگن والا ہے کوئی اولاد منگن والا میرے نبی علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا بڑی توجہ دا طالبہ بابا جی جملیاں نو ضائع نہ کریا جے میرے مصطفیٰ نے فرمایا رمضان المبارک ایسا عظیم مہینہ ایسا عظمت والا مہینہ کہ اس دی رات جس وقت ہر رات اللہ اپنی شان دے مطابق پہلی آسمان تے آ جاندا ہے پھر آواز بلند ہوندی ہے کوئی بخشش منگن والا ہے کوئی گناہاں دی معافی منگن والا ہے کوئی اولاد منگن والا میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا پھر جو اپنے رب دے کولوں جو منگدا ہے اللہ رمضان دیاں راتاں دا صدقہ اس بندے نو عطا فرما چھڑدا ہے کیسا رمضان ہے میں کی رمضان دی شان سناواں بڑی جلدی دے نال اپنے گفتگو دا آغاز کر کے آگے لے کے جانا چاہنا کیسا رمضان المبارک میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نال پیار کرنے والو نبی موسیٰ کلیم اللہ رب دے نال ہم کلام ہوئے رب کائنات نے فرمایا کلیم ایک گل نہ دساں جی مولا کیڑی گل ہے حکم ہوئے میرے نبی موسیٰ کلیم اللہ جس وقت رب کائنات دی بارگاہ چرچ کی تھی رب کائنات نے فرمایا کلیم سنو میں امت محمدیہ تے بڑا احسان فرمایا ہے بڑا کرم فرمایا ہے ہن کلیم دی ذات ہے موسیٰ کلیم اللہ دا مقام ہے موسیٰ کلیم اللہ دی ذات ہے لیکن دنیا والو سنو ایتھے نبی موسیٰ کلیم اللہ دی امت دی ذات دی گل نہیں ہو رہی نبی موسیٰ کلیم دی اپنی ذات دی گل نہیں ہو رہی ایتھے امت محمدیہ دی ذات دی رب گل فرما رہا ہے رب کائنات نے فرمایا کلیم میں امت محمدیہ دے بڑے احسان فرمائے بڑے کرم فرمائے میں انہاں نو 2 نور عطا فرمائے نے نبی موسیٰ کلیم اللہ نے عرض کی تھی بارگاہ الہی دے اندر مولا تیرے ایسے 2 نور عطا فرمائے رب کائنات نے فرمایا میں انہاں نو ایک رمضان عطا فرمایا ہے دوجا انہاں نو قرآن عطا فرما چھڑیا ہے فرمایا ایک مہینہ نو رمضان عطا فرمایا ہے دوجا قرآن عطا فرمایا ہے ہن بابا جی جملے سنیا جے نبی موسیٰ کلیم اللہ نے رب کائنات دی بارگاہ چرچ کی تھی مولا 2 نور عطا فرمائے لیکن کنہ چیزاں تو بچان واسے رب کائنات نے فرمایا کلیم میں انہاں نو 2 نور عطا ایسے واسے فرمائے نے
کہ دو اندھیریاں تو بچا سکا. مولا دو اندھیرے کیسے؟ رب کائنات نے نبی موسیٰ کلیم اللہ نے فرمایا کلیم سنو دو نور اس واسطے عطا فرمائے نے کہ میں انہوں دو اندھیریاں تو بچا سکا. مولا دو اندھیرے کیڑے؟ رب نے فرمایا ایک قبر دا اندھیرا ہے دوسرا قیامت دا اندھیرا ہے. رب کائنات نے فرمایا نبی موسیٰ کلیم اللہ دا دربار دے رب کائنات نے فرمایا دو نور عطا فرمائے نے اور دو نور عطا کیتے. اس واسطے دو نور عطا کیتے نے کہ ایک انہوں قبر دے اندھیرے کولوں بچا سکا دوسرا میں انہوں قیامت دے اندھیرے کولوں بچا سکا. ایسا رمضان المبارک نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں اے جڑیاں عظمت والیاں راتاں اے جڑیاں بابرکت راتاں آ رہی ہیں میں کوشش کروں گا کہ اس سے متعلق میں آپ احباب نوں کو چند ملفوظات پیش کراں کہ ایک بھی بندہ رائے راستے آ جائے میرے اتحادے اے بیٹھن دا اے پڑھن دا انشاءاللہ ساڈا عقیدہ ایمان ہے اے ساڈا مل پہ گیا ساڈیاں قبر دیاں گھڑیاں بھی بہتر ہو جان گیاں ساڈیاں آخرت دیاں گھڑیاں بھی بہتر ہو جان گیاں. اللہ کریم نے قرآن مجید کے اندر ارشاد فرمایا یا ایوہ الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا. اللہ فرماندا ہے اے ایمان والیو بڑی زندگی دے اندر گناہ کیتے بڑے گناہ کیتے ہن گناہ کر کر کے تیری زندگی دا آخری ایام آگے نے تینوں جوانی عطا کیتی بڑھاپا عطا کیتا. اللہ فرماندا ہے اے ایمان والیو ہن توبہ کر کے اپنے گناہاں دی معافی مانگ کے میرے دربار دے اندر آ جاؤ تے ایسی اپنے گناہاں دی معافی مانگے آجے کہ دوبارہ تسی گناہاں والے پاسے نہ جاؤ. رب نے فرمایا جڑے رحمان دے ہو جاندے نے پھر او شیطان دے نہیں ہوندے بلکہ رحمان دے ہو کے اپنی زندگی نو گزار چھڑ دے. نبی موسیٰ کلیم اللہ بلا تمہید گفتگو دا آغاز نبی موسیٰ کلیم اللہ تے فرماندہ ہے بندیا تو آ میرے دربار دے اندر آ صحیح گناہ کر کر کے زندگی گزر چکی ہے ہن آ میرے دربار دے اندر آ جا میں خدا ماں میں پھر بھی تیرے تے کرم فرما دے ماں. نبی موسیٰ کلیم اللہ حضرت جی بارش نہیں ہو رہی توجہ میرے رکھیا جی بارش نہیں ہو رہی نبی موسیٰ کلیم اللہ کو ساری امت دے ساری قوم دے لوگ اکٹھے ہو کے آگے آکے عرض کی تھی نبی موسیٰ کلیم اللہ بارش نہیں ہو رہی تھے آؤ اللہ دے حضور آکے نماز استسقاء ادا کر کے تے دعا فرماؤ اللہ کرم فرمائے تے بارش آ جائے. نبی موسیٰ کلیم اللہ ساری اپنی امت دے ساری قوم نو نال لے کے نہ جی کھلے میدان چٹیل میدان دے اندر آگے نماز استسقاء ادا کی تھی تے نماز ادا کرو تو بعد نبی موسیٰ کلیم اللہ نے ہاتھ چکے تے رب دی بارگاہ وچ دعا کی تھی عرض کی تھی مولا بارش نہیں ہو رہی تیری قوم تیرے بندے میری امت اے پیاس مبتلا نہیں جانور بھی پیاس سے اندر شدت دی پیاس سے اندر تڑپ دے بینے گھاس بھی نہیں اگریا اللہ کرم فرماؤ نہ تے بارش دا نزول ہو جائے. اتنی بات کی تھی کہ نبی موسیٰ کلیم اللہ جس وقت آپ نے اتنی بات کی تھی نہ تے رب کائنات نے غیب الہی جو آواز آئی کلیم اسی انی دیر تک بارش نہیں پانی تیاڈی امت دے اندر نا جی ایک بندہ بڑا گناہگار ہے تے 40 سال ہو گئے نے انہیں کدی آ کے سجدہ نہیں کیتا 40 سال ہو گئے نے ساڑھے دربار دے اندر نہیں آیا او دی تنہائی بھی گناہاں چ گزر دی ہے تے او دیاں راتاں بھی گناہاں دے اندر گزر دیاں نے. تسی اس بندے نو کہو اپنے گناہ دا ازالہ کرے گناہ دا اظہار کرے ساڑی بارگاہ چ معافی مانگے او تل او معافی مانگ لوے گا اے تل اسی بارش دا نزول عطا فرما چھڑا. حضرت جی 40 سال ہو گئے نے دن بھی گناہ تے رات بھی گناہ کیتے نے ہن ساری قوم تے ساری امت اکٹھی ہے تے ایک گناہ ظاہر ہو جائے اے تے مالک دیاں کرم نوازیاں نے تیرے میرے عیباں تے پردہ پائے ہے اے دے او دا کرم ہے. او کسی نے بزرگاں کو سوال کیتا نا بابا جی نیک کون ہے تے بد کون ہے تے بابا جی نے بڑا سونا جواب دیتا آپ فرمایا آپ فرماندے نے جڑا پھڑیا جائے او بد ہے تے جڑا بچ دا جائے او نیک ہے. اے او دیاں کرم نوازیاں نے کہ انہیں ساڑھے عملہ تے پردہ پائی ہے بقایا ساڑھے پلے کوئی چیز نہیں تے جنہوں اللہ دی طرف حکم آ جائے کہ انہوں کب وہ اپنے گناہاں دا اظہار کرے 40 سال ہو گئے نے گناہ کر دیاں پھر اس بندے تے کی بیت بھی ہوئے گی تے جن نے دی وقت گزاریا ہوئے انہوں اپنے عملہ دا پتہ ہے.
ہن وہ بندہ نہ دائیں دیکھ دے نہ بائیں دیکھ دے، انہوں اپنے عمال دا پتہ ہے کہ میں 40 سال ہو گئے نے بڑے گناہ کیتے نے، تے جے تسی انہوں محبت دے نال سبحان اللہ بول دو تے پھر میں اگلی گالو سناما مالک نے او دے تے کنج کرم فرمایا سی۔ تھوڑا جیا میٹھا جیا روزے دے نال بولو سبحان اللہ، روزے نال بولنا بھی ٹاڑے واسطے ثواب ہے، محبت فرماؤ تے بولو سبحان اللہ۔ آؤ حضرات ذوقار، جس وقت نبی موسیٰ کلیم اللہ آکے جناب اللہ چٹیل میدان دے اندر رب دی بارگاہ چرچ کی تھی، مولا اج میری امتی آ گئی ہے، میری ساری قوم آ گئی ہے، اج ساری قوم آ گئی ہے، بارش نہیں ہو رہی، انج ہاتھ چکے رب دی بارگاہ چرچ کی تھی، مولا اج کرم فرما، اللہ بارش تا نزول ہو جائے۔ نبی موسیٰ کلیم اللہ دعا کی دیئے، غیب الہی چو آواز کلیم اج بارش نہیں ہونی، اج تیری قوم تے تیری امت دے اندر ایک بندہ بڑا گناہگار ہے، ایک بندہ بڑا سیاکار ہے، 40 سال دا عرصہ گزر گیا ہے، کدی ساڑے دربار دے اندر نہیں آیا، کدی ساڑی بارگاہ چا کے جھکیا کوئی نہیں، آج ہی انہوں کو وہ اپنے گناہاں دے اظہار کرے، آج ہی انہوں کو وہ قوم دے سامنے آئے کے اپنے گناہاں دی معافی منگے، آج بارش ہی آ جائے گی۔ اے دنیا والے ہو، اس رمضان دی عظیم راتاں تے جناب اعلیٰ دنہ دے اندر عبادت کرنے والوں جملے سن کے تڑپ جاؤ گے، جس وقت دے ویلا گزریا ہے، جنہیں گناہ کیتے نے اس بندے نو پتہ ہے کہ میں کتنے گناہ کیتے نے، میری زندگی دے معاملات کس طرح گزرے نے، منو بھی پتہ ہے تے تیانو بھی پتہ ہے، ساڑیاں راتاں کنج گزر دیاں نے، ساڑا تنہائی دا وقت کنج گزر دائے، ہونی اس بندے نو بھی پتہ ہے جنہیں 40 سال ہو گئے نے اپنے اللہ دی بارگاہ چاہ کے جھکیا کوئی نہیں، اللہ دی بارگاہ چاہ سجدہ ریزی نہیں کی تھی، جس وقت جناب اعلیٰ غیب الہی جو آواز آئی، نبی کلیم نے آواز بلند کی تھی، آپ نے فرمایا لوگوں اجی اللہ دی طرفوں پیغام آیا ہے، اللہ دی طرفوں اعلان آیا ہے، میری امت کے اندر ایک بندہ بڑا گناہگار ہے، میری امت کے اندر ایک بندہ بڑا سیاکار ہے، جنہیں 40 سال ہو گئے نے، جدیاں راتاں میں گناہاں چ گزریاں، جدے دن بھی گناہاں دے اندر گزرے نے، آج وہ سامنے لوگاں دے اندر آگے اپنے گناہاں دا اظہار کرے، اپنے رب دی بارگاہ دے اندر معافی منگے، تے پھر بارش دا نزول ہوئے گا۔ ہن جس بندے نے اپنے عمال کیتے نے، جنہیں گناہ کیتے نے، جنہیں اللہ دی نافرمانی چ وقت گزاری ہے، ہن بابا جو جملے سن کے تڑپ جاؤ گے، انج جلدی دے نال اپنے منہ دے جناب اعلیٰ انج کر کے کپڑا لے لیا تے رب دی بارگاہ دے اندر عرض کیتی، مولا میں واقعی بڑا گناہگار ہاں، میں واقعی بڑا سیاکار ہاں، منو 40 سال ہو گئے نے، اللہ میں دن بھی گناہ کیتے، میں رات بھی گناہ کیتے نے، لیکن مولا کدی 40 سالاں دے اندر تو میرا پردہ فاش نہیں کیتا، تو کدی میری عملہ نو ظاہر نہیں کیتا، کدی میرے گناہاں نو ظاہر نہیں کیتا، آج دنیا والے آ گئے نے، آج لوگ آ گئے نے، آج رشتہ دار آ گئے نے، ایتھے میری اولاد بھی موجود ہے، ایتھے میرے رشتہ دار بھی موجود نے، ایتھے میرے جناب اعلیٰ محلے والے تے بستی والے بھی آ گئے، نبی کلیم دی ذات بھی آ گئی ہے، مولا اج منو رسوا نہ کری، میں تیری بارگاہ عرض کرنا وا، اللہ منو معافی دے دے، اللہ منو معافی دے دے۔ حضرات دل ہی دل دی اندر معافی دی التجا کردا جا رہی ہے، اپنے مالک کو معافی منگدا جا رہی ہے، آج بھی اسی گلی گلی میں ہوکا دے رہی ہوں، آج بڑا وقت گزر گیا جے، آج بڑا ویلا گزر گیا جے، اے جوانیاں گناہ چ گزر گئیاں، اے ویلا گناہ چ گزر گیا، آؤ آج اللہ دی حضور دی بارگاہ چ آ جاؤ، آج بڑی جناب اعلیٰ کل مقدرم والی رات آ رہی ہے، بڑی عظمت والی رات آ رہی ہے، بڑی عظمت والی رات آ رہی ہے، آؤ آج جناب اعلیٰ اسی اللہ دے حضور آ کے جھک جائیے، اپنے اللہ کو گناہاں دی معافی منگ لئیے، رب کعبہ دی قسم
جے مالک راضی ہو گئے، جے خدا راضی ہو گیا، او دا مصطفیٰ راضی ہو گیا، اے دنیا دا بیڑا بھی پار، اے آخرت دا بیڑا بھی پار۔ لیکن جملے ہن سنیا جے، ہن بندہ دل ہی دل دی اندر عرض کر دے مولا منو معافی دے دے، منو معافی دے دے۔ حضرت جی انج کر کے ایک آنسو نکلیے، نکلتا نکلتا رخسار دیا آیا۔ جس وقت اتنی گل ہوئی، اتنا ویلا گزریا، اتنا وقت گزریا، چھم چھم بارش پینا شروع ہو گئی۔ نبی کلیم نے ہاتھ چکے، عرض کی تھی مولا کوئی بندہ باہر نہیں آیا، میری امت جو بندے نے آگے اپنے گناہوں کا اظہار نہیں کیتا، انہیں معافی اعلانیاں نہیں منگی، تیری بارش پینا شروع ہو گئی ہے۔ غیب الہی جو آواز ہے کلیم، انہیں نہ سارے معاملات دی کوئی لوڑ نہیں، میری دیو دی صلح ہو گئی ہے، میری دیو دی صلح ہو گئی ہے، میری دیو دی صلح ہو گئی ہے۔ دیکھ تیرا تے میرا مالک کیتا کریم، دیکھ میرا تے تیرا رب کیتا کریم۔ اللہ فرماندہ ہے تو میرے باہر گا جا جاؤ، رب تے فرماندہ ہے تو میرے رسے جا جا، آنا تیرا کام میں، کرم فرما دینا میرے خدا دا کام میں۔ جس وقت نہ ویلا دے نہ وقت گزریا، نبی موسیٰ کلیم اللہ نے ہاتھ چکے رب دی باہر گا چرد کی تھی مولا او دی تے تیری صلح ہو گئی ہے، ہن ذرا منو بندہ وخا میں دی زیارت کرنا چاہنا ہوں۔ غیب الہی جو آواز آئی کلیم 40 سال انہیں ساڑی عبادت نہیں کیتی، 40 سال ساڑی نافرمانی کیتی ہے، 40 سال ساڑی نافرمانی اپنی زندگی گزاری ہے۔ اسا 40 سالہ نہیں وکھایا، جدو او دی تے ساڑی لڑائی چل دی سی، جدو ساڑا نافرمان سی، اسی او دو کدی نہیں وکھایا، ہون تے ساڑا یار بن گیا ہے، ہون تے ساڑا یار بن گیا ہے، ہون تے ساڑے نال وفا کرن والا ہو گیا ہے، ہون تے ساڑے نال جناب آلہ انہیں آکے یاری لا لئیے۔ اوہ مسلمانوں جڑا اللہ دے رسول دے نال، اللہ دے رسول نال وفا کرن والا ہو جاندہ ہے، اللہ دے رسول نال محبت کرن والا ہو جاندہ ہے۔ توجہ میرے ور رکھیا جے، ہون میں جڑے جملے دین لگا، جڑا مالک جنہ تے راضی ہو جانا، رب کعبہ دی قسم دنیا دا بیڑا بھی پار ہو جاندہ ہے، آخرت دا بیڑا بھی پار ہو جاندہ ہے۔ اسے واسطے جناب آلہ ایتھے بزرگاں نے قلم چکی، آپ نے گڑی خوب ترجمانی فرمائی۔ آپ فرماندے نے جے میں ویکھاں اوے اپنے عملاں والے تے کچھ نہیں میرے پلے، تے جے میں ویکھاں تیری رحمت والے پھر بلے بلے۔ نبی موسیٰ کلیم اتنا وقت گزریا، رب نے فرمایا کلیم ہونو او دی تے ساڑی یار ہو گئی ہے، او دی تے ساڑی یاری ہو گئی ہے، صلح ہو گئی ہے۔ فرمایا 40 سال تک انہیں گناہ کیتے نے، 40 سال تک انہیں ساڑی نافرمانی کیتی ہے، اسی کدی 40 سالاں چ نہیں وکھایا، ہون تے ساڑا یار ہو گیا، ہون اسی کنج وکھا سکنے ہیں۔ اللہ فرماندہ بندیا آ جا ایک وری آتے صحیح میرے دربار دے اندر آ کے جھکتے صحیح، جھکنا تیرا کام میں کرم فرما دینا میرے خدا دا کام میں۔ اگلی بات بابا جی، امیر المومنین حضرت عمر پاک دا دور خلافت ہے۔ آج اسی اپنی زندگی دے معاملات نو چیک کریے کہ ساڑی زندگی دے مرحلات کس طرح گزر دے پینے۔ بڑی توجہ دا طالبہ بابا جڑی کل دی رات آ رہی ہے، اے میں اس واسطے اج دا عنوان موضوع رکھے ہے کہ ایک بھی نوجوان، ایک بھی بزرگ، ایک بھی بچہ سیدھے راستے تے آ جائے، اپنے گناہاں دی معافی مانگ لے، اے ساڈا بھی مول پہ جائے گا، ساڈا عقیدہ ایمان ہے۔ جتنیاں گھڑیاں سی اللہ تے اللہ دے رسول دے ذکر چو گزار دیاں، انیاں گھڑیاں قبر دیاں بہتر ہو جان گیاں۔ توجہ فرمایا جی، امیر المومنین عمر پاک دا دور خلافت ہے، نوجوان بڑا خوبصورت بڑا حسین نوجوان ہے، اللہ تے اللہ دے رسول دے نال پکی تے سچی وفا کرن والا، محبت کرن والا، روزانہ نماز واسطے آندہ ہے۔ رستے دے اندر جس وقت گزرتے تھے ایک عورت ہے،
عورت دی نگاہ اس نوجوان تے پئی. نوجوان بڑی سیرت دا بھی خوبصورت تے صورت دا بھی خوبصورت. عورت نے جس وقت نوجوان دیکھیا نا نیت تبدیل ہوئی. روزانہ انہوں دیکھ دیئے 5 ٹائم نماز واسطے آندا ہے. عورت 5 ٹائم اس نوجوان نو تک دیئے. نوجوان دی نیت بھی صاف اور اللہ تے اللہ دے رسول دا پکا تے سچا وفادار. جس وقت نماز عشاء واسطے آیا نا ہن جڑی او عورت ہے او دے عشق دے اندر آ گئی, محبت دے اندر آ گئی. ذہن بھی خراب ہو گیا, دل بھی خراب ہو گیا. بڑی توجہ چاہنا بابا, جملے میرے جملیاں نو ضائع نہ کرے آجی. جس وقت نوجوان عشاء دے ٹائم آیا او جڑی عورت ہے انہیں اپنی خادمہ نو بلایا تے خادمہ نو بلا کے کہنے لگی اے جڑا 5 ٹائم نوجوان گزردا ہے میں منو بڑا چنگا لگدا ہے, بڑا سونا لگدا ہے تے میں اے دے نال تنہائی دا وقت گزارنا چاہنی ہوں. او دی خادمہ کہنے لگی اے تے کوئی وڈی گل ہی کوئی نہیں, اج عشاء دے ویلے آوے گا تے میں انو کسے نہ کسے طریقے لے کے آ جاواں گی. عشاء دی نماز پڑھ کے نوجوان مسجد چو نکلے آ. اگے او خادمہ لونڈی تے غلامہ کھڑی ہے. خادمہ نے جس وقت ویکھیا نا تے انج کر کے کہنے لگی, نوجوان نو روکیا تے روک کے کہنے لگی کوئی قرآن دی آیات سنائی, حدیث سنائی کہ جڑا کسے دے کم آ جاندہ ہے اللہ تے اللہ دے رسول دے تے راضی ہو جاندے نے. تے کہنے لگی پتر او نال میرا گھر ہے, ساڑھے گھر دے اندر مرد کوئی نہیں تے اگر تو آئیں کوئی تھوڑا وزنی سامان ہے او اٹھا کے تے دوسرے کمرے دے اندر شفٹ کرنے. نوجوان سی سیرت دا بھی پاک تے صورت دا بھی پاک. انہیں اکھیا مجھے چلو کوئی گل نہیں. نوجوان چلدا چلدا مقام تے پہنچیا. جس وقت اے اندر داخل ہویا ہن اس خادمہ دی مالکہ اندر ہے جدی نیت بھی خراب ہو چکی ہے, جدہ ذہن بھی خراب ہو چکی ہے تے تنہائی دا وقت اس نوجوان دے نال گزارنا چاندی. خادمہ جس وقت اے نوجوان انج کر کے اندر داخل ہویا, خادمہ نے باہر نکل کے دروازہ بند کیتا تے چٹکی لگا کے تے باہر چلے گئی. ہن نوجوان دا تقوی تے پرہیزگاری تے او دا ایسا خوبصورت وقت اللہ تے اللہ دے رسول دی وفا دے اندر وقت گزارن والا نوجوان. بابا میں جدو جملے پڑھے روح تڑپ گئی. کدی توجہ فرمایا جے تے دل دی سینے دی تختی دے اتے گفتگو نو لکھے آجے. بس بھائی ایتن طرح آرام نال بیٹھو. جس وقت نوجوان اندر دیکھے آتے عورت نے زنا دی دعوت دیتی تے نوجوان تڑپ گیا. حضرت جی تنہائی بھی ہوئے, طاقت بھی ہوئے, ہر چیز ہوئے, لیکن خوف خدا دی دولت ملی ہوئے. ہائے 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 تو سا جملیاں نو ضائع کر چھڑے ہے. وقت بھی ہوئے, ویلا بھی ہوئے, تنہائی بھی ہوئے, ہر چیز کی سہولت بھی ہوئے, لیکن زنا دی دعوت مل رہی ہے. نوجوان تڑپی ہے, تڑپ کے دے عورت وال نظر اٹھا کے بھی نہیں ویکھیا. میرا عقیدہ ایمان ہے جڑا اللہ تے اللہ دے رسول دے نال وفا کرن والا ہوئے گا او دل دے اندر ضرور کہندا ہوئے گا بی بی تیرے وال کیویں ویکھاں, ساڈے تے مالک آپ ہی بڑے سونے لگ دے نے, ساڈے تے سائیں آپ ہی بڑے سونے لگ دے نے. اور یار جس وقت زنا دی دعوت ملی نوجوان تڑپی ہے تے بابا جی تڑپ کے زمین دے اتے ڈگ پیا. جلدی دے نال مالکہ نے دروازہ کھڑکایا. خادمہ دوڑ دی آئی, کہنے لگی یہ تیر ادھی تو روح نکل چکی ہے. خادمہ کہنے لگی پریشان ہون دی لوڑ نہیں. انج کر کے لاش نو اٹھایا تے اٹھا کے بابا جی دروازے دے باہر رکھ دیتا. ہن اکو دا باپ ہے جنہیں ویکھیا آج عشاء دی نماز ہو گئی ہے, وقت گزر گیا, میرا پتر نہیں آیا. انج گلیاں چو نکلے آ تے نکلدا اپنے پتر واسی آ رہی ہے. جے ہوں تسی سبحان اللہ بولو پھر میں دساں اس نوجوان نو رب نے کی مقام عطا فرمایا ہے. جڑے مالکاں دے نال وفا کر کے جاندے نے مالک پھر رسوائی نہیں ہوندے دے, پھر مالک دنیا تے بھی عزت عطا فرماندے نے, آخرت بھی عزت عطا فرما چھڑدے نے. آؤ پھر بابا جی جس وقت نوجوان انج کر کے گناہ دی دعوت ملی ہے, خوف خدا دی دولت ملی ہوئی ہے, مالکاں دے نال وفا ہے, مالکاں دے نال محبت ہے, انج کپ کپی تاری ہو گئی. جس وقت کپ کپی تاری ہوئی ہے لڑک کے جناب زمین دی آ گئی ہے. بابا جی جس وقت زمین دی آئی ہے اج روح قبض نہیں ہوئی, بے ہوشی دا عالم ہو گئی ہے.
اس مالکہ نے خادمہ نو نال لیے نوجوان نو اٹھا کے باہر جناب آلہ ایک کوڑے دے میدان دے اتے سٹ دیتا ہے. جس وقت تی رات ویلے باپ نو یاد آیا میرا اج بیٹا نماز عشاء پڑھ کے واپس نہیں آیا. باپ جلدی دے نال چلتا گیا. اس مقام تے جا کے ویکھیا اج نوجوان میرا پتر انج بابے نے اٹھا کے اپنے گھر دے اندر آ گیا. آ کے بچے نو پانی پلایا. نوجوان ہوش دے اندر آیا. جس وقت نوجوان نو ہوش آئیے ہن باپ نے سوال کیتا بیٹا دس کی ماجرا پیش آیا. ہن بابا جی نوجوان نے وہ ساری داستان سنائی. لیکن جس وقت آخری مقام آخری جملیاں تے پہنچی ہے اتنے جملے نکلے نے بابا عورت نے منو زنا دی دعوت دیتی. جس وقت اتنے جملے آئے خوف خدا دی جناب آلہ ان کر کے خوف خدا تاری ہو گئی ہے. ان کر کے زمین تے کپ کپی آئی زمین تے ڈگ گئی ہے. بابا جی ان خوف خدا دی اندر او دی روح پرواز ہو گئی ہے. اس دنیا تو چلے گیا ہے جناب آلہ. رات ویلت رات لمحات رات دیاں گڑیاں باپ نے جناب دے کفن دفن دا انتظام کیتا ہے. جس وقت کفن دفن دا انتظام ہو گیا ہن دا باپ فجر دے ٹائم لیٹ ہو گیا ہے. لیکن امیر المومنین حضرت عمر پاک نے جس وقت جماعت کرائی آپ نے ویکھیا آپ ویکھ کے کہندے نے جنوانا او لوگو اج او بابا نہیں آیا جڑا ساڈے پیچھے نمازاں پڑھدا سی. ایک نوجوان بولی ہے کہندا امیر المومنین او دے پتر دا انتقال ہو گیا ہے. رات کفن دفن دے انتظام دے اندر تدفین دے انتظام دے اندر او دا وقت گزر گیا سی. اس واسطے لیٹ ہو گیا ہے. ہن بابا جی جملے سنیا جے امیر المومنین نے فرمایا غلامو چلو پھر دا جوان پتر چلے گیا ہے جا کے تعزیت کر گیا. یہ امیر المومنین نال چلے غلام بھی نال چلے. چلدیاں دے باپ دے کول آ گئے. ہن سارا ماجرا پوچھیا. باپ نے سارا ماجرا پیش کیتا ہے. باپ نے عرض کیتی امیر المومنین انج میرے پتر دا وقت گزری ہے انج میرے پتر دا ویلا گزری ہے. خوف خدا دے اندر موت آ گئی ہے. امیر المومنین نے فرمایا چلو ذرا نوجوان دی قبر تے لے کے چلو. ہن بابا جی اے نام جڑا ملیا جملے سنیا جے وہ جملے دل دی تختی تے لے کے لے جایا جے. اس رمضان دیاں عظیم راتاں دا صدقہ اگر اللہ تے اللہ دے رسول دے نال تیری تے میری وفا ہو گئی اے دنیا دا بیڑا بھی پار ہو جائے گا آخرت دا بیڑا بھی پار ہو جائے گا. امیر المومنین چلدیاں اس نوجوان دی قبر تے آئے نے آ کے قرآن پڑھی ہے والی من خاف مقام ربی جنتان. اللہ دا قرآن اعلان کر دے جڑا اللہ دے حضور جڑا خوف خدا دے اندر کھڑا ہو گیا اللہ دی بارگاہ چوں ڈر گیا اللہ نو دو جنت دا حقدار بنائے گا. بابا جی جس وقت امیر المومنین نے قرآن دی آیت پڑھی والی من خاف مقام ربی جنتان آپ نے قرآن دی آیت پڑھی ہے. ہن اس نوجوان نو مخاطب کیتا ہے. مخاطب کر کے کہندے نے جوانا میرے اللہ دے قرآن دا فیصلے میرے مالک دا فیصلے جڑا اپنے اللہ دے حضور کھڑا ہو جاندا ہے اپنے گناہاں دی معافی مانگ لیندا ہے جڑا اپنے وقت نو خوبصورت گزار دے جڑا اپنے گناہاں تو معافی مانگ کے اللہ دے اللہ دے رسول نال وفا کردا ہے. غلامہ میں قرآن پڑھی ہے میرے سونے نبی دا فرمان پڑھی ہے رب دا قرآن اعلان کردا ہے اللہ نو دو جنت دا حقدار بنائے گا. بابا جی ان جملے سنیا جے جس وقت قرآن دی یاد پڑھی اس نوجوان نو مخاطب کیتا ہے. ہن قبر چوں آواز آئی امیر المومنین تاڈے رب دا قرآن سچا ہے تاڈے رب دا قرآن سچا ہے تاڈے نبی دا فرمان سچا ہے. ایڈا تسی جو کہہ رہے ہو سچ کہہ رہے ہو. تاڈے رب نے جو قرآن چ فرمایا ہے وہ حق فرمایا ہے وہ سچ فرمایا ہے. میں اس گل دی گواہی پیا دینا جڑا اللہ دی بارگاہ دے اندر اپنے گناہاں دی معافی مانگ کے اللہ دے حضور کھڑا ہو جاندا ہے اللہ دے کولوں ڈر جاندا ہے اللہ دے خوف چ اپنا وقت گزار دے. میں قبر چ گواہی دینا رب دا فیصلہ سچا ہے. والی من خاف مقام ربی جنتان اللہ واقعی انہوں قبر دے اندر دو جنتاں عطا فرما چھڑدا ہے. اللہ اکبر فرمایا
تاڑے رب دا قرآن سچ فرما رہے ہے، تاڑے رب دا قرآن سچ فرما رہی ہے. فرمایا والی من خاف مقام ربی ہی جنتان. اللہ دا قرآن اعلان فرما رہی ہے، جو فرما رہی ہے اے حق فرما رہی ہے تے سچ فرما رہی ہے. مسلمانوں ویلا گزر جانا ہے، وقت گزر جانا ہے. جنہیں اللہ تے اللہ دے رسول دے نال وفا کر کے وقت گزارنے، رب کعبہ دی قسم دا دنیا تے بھی بیڑا پار ہو جانا ہے، آخرت تے بھی بیڑا پار ہو جانا ہے. میرا دل کردا ہے میں تانوں ایتھے کو قرآن دی گل سنا دیواں کہ جڑا قرآن دے نال وفا کردا ہے پھر قرآن او دے نال کنج دی وفا کردا ہے. قرآن دے نال وابستگی اختیار کر دو حضرت جی. قرآن پڑھن والے بن جاؤ. جے قرآن زندگی دے اندر پڑھے نہیں نا قرآن نو کھول کے، وہ ایک نوجوان تے دی بخشش دا سبب کی بنے ہے. قرآن نہیں سی آؤندا، قرآن پڑھیا کوئی نہیں سی. حضرت جی بڑی توجہ دے نال جملے سماعت فرمایا جی. اے بڑیاں عظیم گھڑیاں، اے او گھڑیاں رب فرماندا ہے اس گھڑیاں دے اندر جو بھی روزے دار میرے کولوں منگدا ہے میں انہوں عطا فرما چھڑنا وا. ادھر نالو خوش بختی وڈی کیڑی ہے کہ روزے دی حالت بھی ہوئے، روزے بھی ہون تے مالکاں دا ذکر بھی ہوئے. یہ مقدر والی بات ہے حضرت جی. نوجوان بخشش کنج ہوئی، قرآن پڑھیا کوئی نہیں لیکن قرآن کھول دے. بابا جی توجہ ہے میرے وال بولیا جے ذرا سبحان اللہ. قرآن کھول دے تے قرآن کھول کے نہ تے انج ہاتھ پھیردا جاندا ہے کہندا مولا میں پڑھیا نہیں لیکن اے تیرا قرآن جو لکھی ہے اے حق لکھی ہے تے سچ لکھی ہے. بس مالکاں دی بارگاہ چ اے ادا پسند آ گئی. مالک فرماندے نو تو ساڈے کلام نو حق تے سچ کہندا جا رہی ہیں، جا پھر اسی تیری بھی بخشش فرما چھڑی ہے. ہن اگلے جملے سنیا جے جڑا قرآن دے نال وفا کردا ہے. کل دی رات بڑی عظیم رات آ رہی ہے. حضرت جی کوشش کرو اپنے بچیاں نو قرآن دے نال وابستگی اختیار، قرآن دا حافظ بناؤ. جے تہاڈا ذوق ہے پھر میں تانوں دساں کہ قرآن دا کی مقام ہے. تھوڑی جی محبت فرماؤ نا ایک باری سارے ایک زبان نال بولو سبحان اللہ. کل قیامت دا دن ہوئے گا تے روز محشر دی کچہری تے میدان سجیا ہوئے گا، میدان سج جائے گا، سارے لوگ اکٹھے ہونگے. اج کسے دی دنیا دوتے رہ کے کسے دے والدین دی شان نو بیان کیتا جائے نا، اولاد دی شان نو بیان ہوئے، اولاد دا فخر یا کلام، اولاد اچھے کام کرے تو کوئی آکھے نا او فلاں بندے دی اولاد بڑی اچھی ہے تے والدین دا سر فخر دے نال بلند ہو جاندہ ہے. کیسا میدان سجی ہوئے گا جتھے کل نبی ہونگے تے سارا جہان سجی ہوئے گا تے حافظ قرآن دے والدین دے سر دے اتے سونے دے تاج پہنائے جانگے. بابا بڑی توجہ چاہنا، سونے دے تاج پہنائے جانگے. سوال ہوئے گا مولا کسے نبی دے والدین نے؟ رب فرمائے گا نہیں. کسے رسول دے والدین نے؟ رب فرمائے گا نہیں. کسے ولی تے غوث کے کتب دے والدین نے؟ غیب الہی جو آواز آئے گی نہیں. کسے امام مسجد تے کسے نمازی دے والدین نے کہ اتنی شانات آکیتیاں جانی ہیں، غیب الہی جو آواز آئے گی نہیں. یہ اس حافظ قرآن دے والدین نے جنہیں دنیا دے ہوتے رہ کے میرے قرآن دے نال وفا کی تیسی، میرے قرآن دے نال محبت کی تیسی، جنہیں دنیا دے ہوتے رہ کے قرآن نو اپنے سینے دے اندر تھمایا سی. آجو دے والدین نو سی شانات مقام تے رتبے عطا فرما چھڑے. پھر حافظ قرآن کی فضیلتہ تے کی مقام تے کی شانہ ملن گیاں. بابا جی بڑی توجہ چاہنا، حافظ قرآن تے کی مقام ہوئے گا، اللہ دی طرف پیغام آئے گا حافظ قرآن. جی مولا فرمایا آج قرآن پڑھ، قرآن پڑھ، قرآن پڑھ، جنت دی اسیدیاں دا سفر طے کر، جنت مقام دا سفر طے کر. جتھو قرآن دا ابتدا ہوئے گی تے جتھے قرآن دی انتہا ہوئے گی، جتھو قرآن پڑھنا شروع کریں گا. بابا جملے نو ضائع نہ کریا جے. سنو حافظ قرآن دی کی فضیلت ہے، سنو حافظ قرآن دا کی مقام ہے، سنو حافظ قرآن دا نال محبت کرنے والو. آج دنیا دو تے بھی سبق ہے. کبھی کسے دے دین اسلام دے نال وابستگی اختیار کرن والے حافظ قرآن امام مسجد عالم دین نو حقارتی نظر نہ ویکھیا جے. ایک کسے دے باپ دے دادے دا نوکر نہیں، اے نوکری آمینہ دے لال دا. اے ویکھو کس تے ممبر رسول تے بیٹھا ہے، اے ویکھو کدے مسلح رسول تے بیٹھا ہے. اگر کوئی ایم این اے تے ایم پی اے دی سیٹ تے ہوئے، لوگ کہندے نے جی سیٹ دا ہوتا ویکھو. میں کیا وہ سیٹ دا ہوتا پیا وینے؟ اے تے ویکھ اے جی تے ممبر تے بیٹھا ہے، او ممبر کسی عام دا نہیں، او حسین دے نانے دا ممبر ہے.
او حسین دے نانے دا منبر ہے، اے مسلح دی قدر کر، اے جناب اعلیٰ اے کسی عام مسلح تے کھڑا نہیں، اے اس مسلح تے کھڑا ہے جس مسلح تے امام الانبیاء نماز ادا کران دے رہے۔ سنو پھر حافظ قرآن دی کی فضیلت ہے، حافظ قرآن دا کی مقام ہے۔ آخری عظیم گھڑیاں دے اندر، آخری عظیم لمحات دے اندر سنیا جے، ایک باری محبت دے نال بولو سبحان اللہ۔ میں تانوں دساں حافظ قرآن دی کی فضیلت ہے، ذرا گج کے بولو تے ڈٹ کے بولو سبحان اللہ۔ آؤ نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے غلاموں، حافظ قرآن دی کی فضیلت ہوئے گی، کی مقام ہوئے گا، جنہیں قرآن دے نال وفا کیتی ہے، جنہیں قرآن دے نال وابستگی اختیار کیتی ہے، جنہیں قرآن دے نال محبت کیتی ہے، پھر مالکہ نے کی شانہ عطا کیتیاں نے، پھر کی مقام عطا کیتے نے۔ اے جڑی جناب اعلیٰ اے وجدان ساؤنڈ دی مووی بھی بندی ہے، اے تسی بندے بھی پہ سن دے ہو، اے لیکن ہزاراں دی تعداد، اے لکھاں دی تعداد دے نال اے نوجوانوں نے ویڈیو سننی ہے۔ ساڈا کیتا ایمان ہے، ایک بھی نوجوان دا احساس سے آ جائے، سیدھے رستے تے آ جائے، قرآن نال وفا کرنے والا ہو جائے، قرآن دے نال محبت کرنے والا ہو جائے۔ میرا کیتا ایمان ہے، اے بھائی جوید دی زوجہ محترمہ دے ختم تے آنے والو، ساڈا کیتا ایمان ہے، ساڈی اس بہن دی درجات دیاں بھی بلندیاں، اے میرے جڑے بہن دا بھی مل پہ جائے گا۔ لیکن سنو پھر حافظ قرآن تے جڑا قرآن دے نال وابستگی اختیار کر لیندے، جڑا قرآن دے نال وفا کر لیندے، پھر انہوں مقام کی مل دینے، انہوں شانہ کی مل دیاں نے، انہوں رتبے کی مل دینے۔ جس وقت کل قیامت دا دن، جس وقت روز محشر دی کچہری میدان سجیا ہوئے گا، نفس نفس دا عالم ہوئے گا، ہائے ہائے دیاں آوازاں پکار دیاں گیاں، جس وقت لوگ اپنے جناب اعلیٰ پسینیاں دے اندر گھوٹا زنی کر دیاں گے، پھر اس وقت لوگاں نو مقام، اس وقت شانہ کی ملن گیاں، اس وقت مقام کی ملے گا۔ رب کائنات کی طرف آواز آئے گی، اے حافظ قرآن جی مولا، فرمایا دنیا تے رہ کے ساڑھے قرآن نال پیار کیتا جے، ساڑھے قرآن دے نال محبت کردہ رہے آئیں، ساڑھے قرآن دے نال محبت کردہ رہے آئیں۔ آج پھر اسی شانہ کی دماں گے، آج اسی مقام کی دماں گے، آج اسی رتبے کی عطا کران گے۔ آؤ بابا جی حافظ قرآن دی فضیلت سن جائے آجے، آج جناب اعلیٰ ایتھے بیٹھ کے نیت کر جی آجے، اپنے بچیاں نو حافظ قرآن بناواں گے، نبی دے دین دا نوکر بناواں گے، نبی دے دین دا وفادار بناواں گے۔ اور جتھے ڈاکٹر بھی ساتھ چھڑ جان گے، جتھے انجینئر بھی ساتھ چھڑ جان گے، جتھے جناب اعلیٰ پروفیسر بھی رشتہ توڑ دین گے، اتھے حافظ قرآن نے کم آ جانا جے، اتھے حافظ قرآن نے کم آ جانے۔ جدو منو تے تینو اس دنیا تو چلے جانے، لوگاں نے قبر دے اندر جناب اعلیٰ اتھے تدفین کر کے واپس آ جانے، اتھے ڈاکٹر نے بھی رشتہ ختم کر دینے، اتھے پتر انجینئر نے بھی رشتہ ختم کر دینے، اتھے دنیا دے بڑے بڑے عہدے تے فیض یاب پتر نے بھی رشتہ ختم کر دینے۔ لیکن جنہوں قرآن دے نال پیار ہوئے گا، جنہوں قرآن دے نال وابستگی ہوئے گی، جنہوں قرآن دے نال محبت ہوئے گی، جنہوں دنیا تے رہ کے قرآن پڑھایا ہوئے گا، اس وقت قبر تے آ جائے گا، کتے سورت رحمان پڑھے گا، کتے سورت یاسین پڑھے گا، کتے سورت ملک پڑھے گا، کتے جناب اعلیٰ اللہ دے قرآن سورت مزمل پڑھے گا۔ بابا جی جس وقت مقام تے قرآن پڑھیا جائے گا، میرا تیرا کیتا ایمان ہے، ساڑیاں قبر دیاں گھڑیاں بہتر ہو جان گیاں۔ تے آؤ پھر اس عظیم لمحات ان عظیم گھڑیاں چ قرآن دی فضیلت سن دے جائے آجے، قرآن دا مقام سن دے جائے آجے، قرآن نال وابستگی اختیار کرن والے، قرآن دے نال محبت کرن والے۔ بابا جی کدی بھی مدرسے دے بچیاں نو جھڑکیا نہ آجے، اے بڑے انمول بچے جے، اے او عظیم بچے نے جنہاں دے قدماں دے تھلے میرے رب دے فرشتے پر بچھا لیندے نے، اے بڑے عظیم بچے نے جڑے اللہ دا قرآن پڑھ دے نے۔ بابا تیرا میرا وقت گلیاں چ گزر جائے، بابا تیرا میرا ویلا محلیاں چ گزر جائے، بابا تیرا میرا ویلا ہم جناب اعلیٰ مال کماندیاں گزر جائے، اے مدرسے دے بچے جڑے صبح بھی قرآن پڑھن، جڑے شامی بھی قرآن پڑھن، جنہ دا وقت ہی قرآن نال گزرے، جنہ دا ویلا ہی قرآن نال گزرے۔ اے میں اس بات سے بات کیا کرنا، بابا جی ایک بچہ حافظ قرآن بنا لیا جے، اے اج نیت کر کے جایا جے، اے رب کعبہ دی قسم، اے ایک بچہ حافظ قرآن بنا لو، اے دنیا دا بیڑا بھی
پار ہو جائے گا, اے آخرت دا بیڑا بھی پار ہو جائے گا. لیکن بابا جی سنو آخری لمحات, اے آخری عظیم کڑیاں دے اندر بڑا انمول تحفہ دین لگا. پھر جڑا قرآن نال پیار کردا ہوئے گا, جڑا قرآن دے نال محبت کردا ہوئے گا, پھر شانہ تے مقام کی ملن گے. آخری وقت تے آخری ویلا تے جس وقت روز محشر دی کچہری اے میدان سجیا ہوئے گا, پھر حافظ قرآن واسطے اعلان آوے گا, اے حافظ قرآن تو دنیا تے رہ کے قرآن پڑھیا, کتے پھٹی تے بہ کے قرآن پڑھیا, کتے مسلے تے بہ کے قرآن پڑھیا, کتے ممبر تے بہ کے قرآن پڑھیا, کتے تراویح چ قرآن پڑھیا, کتے نمازاں چ قرآن پڑھیا, کتے ختمہ تے قرآن پڑھیا, کتے خطابات چ قرآن پڑھیا. چل پھر اج ایتھے بھی قرآن پڑھ, چل پھر ایتھے بھی قرآن پڑھ, چل پھر ایتھے بھی قرآن پڑھ. مولا دنیا تے قرآن پڑھیا تے کتے ترتیل نال قرآن پڑھیا, مولا دنیا تے قرآن پڑھیا تے کتے حدر نال قرآن پڑھیا. مولا جس وقت نماز چ قرآن پڑھیا تے قرآن اسی طرح پڑھیا. الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان الشمس والقمر بحسبان. مولا کتے تراویح چ قرآن پڑھیا تے اسی طرح قرآن پڑھیا, انج قرآن پڑھیا کہ رب المشرقین و رب المغربین فبأی آلاء ربکما تکذبان. کتے انج قرآن پڑھیا, اے جنابی اعلیٰ قرآن پڑھیا, دنیا تے اتنے رہ کے رمضان دے اندر قرآن پڑھیا, کتے ایک سپارہ ختم, کتے دو سپارے ختم. لیکن مولا اج حکم ہوئے قرآن کنج پڑھنے, مولا اج تیرا اعلان آوے اے دنیا دے دستور چ تے میں قرآن پڑھیا, کتے مسلے تے کھلو کے قرآن, کتے ممبر تے بہ کے قرآن, کتے نبی دے غلاماں چ بہ کے قرآن. مولا اج قرآن کنج پڑھنا ہے. ہن بابا جی جملے سنیاں جے, غیبی الہی جو آواز آئے گی, اج قرآن دنیا دے دستور نال نہیں پڑھنا, اج قرآن دنیا دے قانون نال نہیں پڑھنا, اج قرآن نو آہستہ آہستہ پڑھ, قرآن نو آرام آرام نال پڑھ. ہن قرآن آرام آرام نال پڑھدا جا, قرآن نو پڑھدا جا. اقرا, اے جنت دی پہلی سیڑھی تے ایتھے قدم رکھ, اے جنت دی پہلی سیڑھی تے ایتھے قدم رکھ. بابا جملے توجہ کری آجے, اے جنت دی پہلی سیڑھی تے ایتھے قدم رکھ. مولا قدم رکھ لیا, فرمایا اقرا, میرے نبی دا فرمان اقرا, اے تیرا جنت دی پہلی سیڑھی تے قدم آ گئی ہے. اے منظر کشی نو نال بیان پیا کرنا, اے حدیث تے منظر نو بیان پیا کرنا. حضور نے فرمایا اے جنت دی پہلی سیڑھی تے تیرا قدم آ گئی ہے, اقرا قرآن پڑھنا شروع کر. مولا قرآن پڑھنا شروع کیتا ہے, اللہ دی طرف آواز آئے گی, ہن تیرا قرآن پڑھن دے شروع ہو گئی ہے, تیرے قرآن دی ابتدا ہو گئی ہے. چل سورت فاتحہ پڑھ, سورت فاتحہ ختم, سورت بقرہ پڑھ, سورت بقرہ ختم, سورت آل عمران پڑھ, سورت آل عمران ختم. ہن چل قرآن پڑھدا جا, پہلا سپارہ ختم, دوسرا سپارہ ختم, تیسرا سپارہ ختم, چوتھا سپارہ ختم, 15 سپارے ختم, 20 سپارے ختم, 25 سپارے ختم, سورہ رحمان ختم, سورت مزمل ختم, سورت مدثر ختم, سورت ملک ختم. مولا اے تیرا قرآن دا فیصلہ ہے, میں قرآن پڑھدا جا رہی ہوں, قرآن پڑھدا جا رہی ہوں. نبی دے غلاموں جملے سنیاں جے, اے جس وقت جنت دی پہلی قدم دی سیڑھی تے قدم رکھیا, قرآن دی ابتدا قرآن پڑھنا شروع کیتے, سورت فاتحہ ختم, سورت بقرہ ختم, سورت آل عمران ختم, سورت مائدہ ختم, 10 سپارے, 20 سپارے, 30 سپارے. ہن آواز کی آئے گی, اے میری بندیا تو دنیا تے بھی قرآن پڑھیا ہے, آج قیامت والے دن بھی قرآن پڑھیا ہے. اے جنت دی پہلی سیڑھی ہے, اقرا تے تھے قدم رکھی ہے, قرآن پڑھنا شروع کیتے ہی وَإِذْ قرآن پڑھدا جا, قرآن پڑھدا جا, قرآن پڑھدا جا. اے جنت دی پہلی سیڑھی جتھے تیرا قدم آیا ہے, جتھوں ساڈے قرآن دی ابتدا کیتی ہے, ایتھوں تیری جنت دی ابتدا ہے. جتھے قرآن دی انتہا کیتی ہے, اوتھے تیری جنت دی انتہا ہے. اے جی حافظ قرآن دی فضیلت. ہن آپ بھی غور کریا جی کہ آہستہ آہستہ قرآن پڑھنا ہے. ذرا غور کرو نا, حافظ قرآن پھر کنا کو قرآن پڑھے گا. جنت دی پہلی قدم دی سیڑھی تے قدم, میں نہیں پیا کہندا, حضور دا فرمان ہے. فرمایا اقرا و ارکا, جنت دی پہلی سیڑھی قدم رکھ, قرآن پڑھدا جا. اور جتھوں جنت دی ابتدا ہے, جتھوں تیرے قرآن دی ابتدا ہے, اوتھوں تیری جنت دی ابتدا ہے. جتھے تیرے قرآن دی انتہا ہے, اوتھوں تیری جنت دی بھی انتہا ہے. اے جو قرآن دے نال پیار, اے جو قرآن دے نال محبت, اے حافظ قرآن نال, حافظ قرآن دے نال محبت کرو.
جڑا حافظ قرآن دے نال محبت کردا ہے دنیا تے بھی بیڑا پار ہے تے آخرت دے اندر بھی بیڑا پار ہے۔ اللہ تے اللہ دے رسول دے نال وفا کرنے والے ہو جاؤ، اللہ تے اللہ دے رسول دے نال محبت کرنے والے ہو جاؤ۔ اے جتنے لمحات اے ذکر دیاں گڑیاں اللہ تے اللہ دے رسول دی یاد دے اندر گزریاں، ساڈا عقیدہ ایمان ہے جے مالک ساڈے تے راضی ہو گئے ساڈا دنیا دا بیڑا بھی پار ہے، آخرت دا بیڑا بھی پار ہے۔ کل دی رات حضرت جی بڑی عظیم رات آ رہی ہے، بڑی انمول رات آ رہی ہے، او رات ہے میرے نبی علیہ الصلوۃ والسلام آخری بات تے بات سمیٹا، کل کوشش کریا جے کہ بار وقت نہ گزاری ہو۔ ایسی عظیم رات میرے نبی علیہ الصلوۃ والسلام نے حضور نے دیکھیا نا کہ پہلیاں امتاں دی ہزار سال امت تے میری امت دی تے عمر ہی بڑی تھوڑی ہے، انہاں دیاں تے عمراں بڑیاں تھوڑیاں تے انہاں دیاں نیکیاں زیادہ تے انہاں دیاں نیکیاں کم۔ رب نے فرمایا حبیب پریشان نہیں ہونا، اسی ایسی ایک رات عطا کریں گے جنوں لیلۃ القدر دی رات کہندے نے، اور علماء فرماندے نے کہ او لیلۃ القدر دی رات اے تیسرے عشرے دے اندر جڑیاں 5 راتاں نے 21ویں 23ویں 25ویں 30ویں اور 29ویں رات اے دے اندر تاک راتاں نوں آپ فرماندے نے کہ لبیا کرو، اور جڑا اتفاق کیتا گیا علماء فرماندے نے کہ 30ویں دی رات جڑی کل دی رات آ رہی ہے بڑی عظمت والی رات ہے۔ رب نے فرمایا سونا پریشان نہ ہو، اسی ایک رات عطا کریں گے جنوں لیلۃ القدر دی رات کہندے نے۔ پہلیاں امتاں دیاں 1000 سالاں دیاں عبادتاں ایک پاسے، تیرے غلاماں دی اس رات دی عبادت ایک پاسے۔ حضرت جی ایسا جی رٹ ٹائم بڑا جی ختم ہونے لگا، بس ایسا عظیم اور ایسا انمول تحفہ کوشش کریا کرو کہ اللہ تعالیٰ دے رسول دی یاد دے اندر وقت گزرے۔ جڑی کل دی رات آ رہی ہے کوشش کرو بار گلی تے محلے تے چونکاں دے اندر نہ وقت گزرے، اللہ تعالیٰ دے رسول دی اطاعت دے اندر وقت گزرے۔ ساڈا عقیدہ ایمان ہے ایک بندہ بھی راہ راستے آ جائے میرے تے تہاڈے بہن دا اے ذکر کرن دا انشاءاللہ مل پہ جائے گا۔ اللہ مینوں تہانوں عمل دی توفیق عطا فرمائے۔ اللہ تے اللہ دے رسول دے نال سانو وفاداری، عشق مصطفیٰ دی دولت، اصحاب نبی دی دولت، اہل بیت دی دولت، اللہ عشق مصطفیٰ دی دولت عطا فرمائے۔ منو تہانوں ایسا بنائے اسی مالکوں پسند آ جائیے، آمین وما علینا۔